میرے آقا علیہ السلام ایک دن انج چلدے جا رہے نے نال حضرت ابو بکر صدیق نے تے چلدیاں میرے آقا نے کی ویکھیا آقا نے ویکھیا اے امیہ کافر دا بلال اے امیہ کافر دا غلام بلال جیڑا اے امیہ دیاں بکریاں چران والا اللہ اکبر تے آقا علیہ السلام فرماندے نے او بلال لے آنا ایک بکری ساڑے قریب لے کے تے آنا سانو بھوک لگیا سانو پیاس لگیا اللہ اکبر اے بلال آمدے نے اے سونیاں شکلاں والے ہو تانوں پتہ ہے بکریاں اجے دودھ دین والیاں کوئی نہیں اے بچیاں بکریاں چھوٹیاں بکریاں نے تے آقا علیہ السلام فرماندے نے بلال چل کوئی گل نہیں ایک بکری ساڈے وال لے کے تے آنا اللہ اکبر اے چھوٹی بچی بکری اللہ اکبر بلال لے کے آ جاندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اج بسم اللہ پڑھ کے اے بکری دے تھانا نو ہاتھ لا دیتا تے تھن دودھ نال بھر جاندے نے اللہ اکبر میرے آقا نے آپ جو حضرت ابو بکر صدیق نو بھی پلایا میرے آقا نے آپ بھی دودھ پیتا پیارے بلال نو بھی پلایا حتیٰ کہ دوسرا تیسرا انجی دن گزرتے جا رہے نے ایک دن آقا علیہ السلام فرماندے نے او بلال تینوں نہیں پتا حضرت بلال اجے کلمہ نہیں سی پڑھیا ہائے ویکھ کے تے حیران ہی رہ جاندے نے ایک ایسا بندہ ہے ہائے بچی بکری دے تھانا نو ہاتھ لایا تے تھان دودھ نال بھر گئے نے تے آقا فرماندے نے بلال تینوں نہیں پتا رب نے مینوں تواڈے وال رسول بنا کے بھیج دیتا ہے رب نے مینوں نبی بنا کے بھیج دیتا ہے تے بلال پڑھ لینا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ حضرت بلال نے کلمہ پڑھیا مسلمان ہو جاندے نے تے حضرت آگ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بلال تو امیہ کافر دا غلام ہے تے آپ نے اسلام لیا ہوندا اے دی جلدی مظاہرہ نہ کر دیں ایسا ایسا پتہ چلنا چاہیے حضرت بلال کچھ دن دے ہائے کلمہ پڑھ دے رہے حتیٰ کہ ایک دن حضرت بلال بیت اللہ اندر داخل ہو جاندے نے حضرت بلال کی ویندے نے اینا کافرانے اینا ظالمانے بیت اللہ دے کھبے بھی بت لٹکائے نے حضرت بلال نالے کلمہ پڑھ دے جاندے نے تے نالے آمدے نے اللہ احد اللہ احد او لوگ اللہ ہی کوئی جے ادھر حضرت بلال آئے نواں ایمان دل اندر آیا ہے اللہ اللہ آئے ایمان نے جوش مارے اینا کافرہ تے ہائے بوتا تے تھوکنا شروع کر دیندے نے آمدے نے لات بھی خدا نہیں ہو سکدا اے حبل بھی خدا نہیں ہو سکدا ادھر امیہ دے ساتھیاں نے ویکھیا جا کے امیہ نو آمدے نے او امیہ تیرا بلال کیسا غلام ہے او تے ساڈے رباں دی توہین کردا جا رہا ہے اللہ اللہ امیہ نو غصہ آ جاندا ہے آئے امیہ آیا آمدے او بلال تو میرا غلام ہو ہائے کپڑے پائے تے میرے گھر وچوں پا جائے ہائے کھانا کھائے تے میرے گھر وچوں کھا جائے او بکریاں میریاں چرائے غلامیاں میریاں کرے تے جا کے کلمہ محمد دا پڑھ جائے صلی اللہ علیہ وسلم مینوں اے برداشت نہیں ہو سکدا ادھر امیہ جھیڑا آپ مار دے آپ چپیٹا مار دے شاید بلال اپنے عزم تو باز آ جائے گا ہائے کتے سوٹیاں مار دے تاکہ بلال اپنے عزم تو باز آ جائے گا اللہ اللہ کہندا امیہ تینوں مل
مل لے آیا میں کہندا امیہ تینوں مل لے آیا میں بیٹھے نکمے نو بھی اناج کھوایا میں اج ہو گیا مومن تو پتائیں پایا میں حضرت بلال اگو آہو پکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اے بلال آمدے نے امیہ اے تیریاں سوٹیاں جیڑیاں نے میرا کچھ نہیں بگاڑ سکدیاں فرماندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے ہائے عمر گوا لئی پڑھ لیا کلمہ دلو گل اس سچی سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ہے پیارے بلال نو اے امیہ مارنا شروع کر دیندا ہے پھر ایک ویلا ایسا بھی آ جاندا ہے میرا بلال دن دا بھی بھوکا میرا بلال رات دا بھی بھوکا ہے بلال نو ایک بند کوٹھڑی اندر بند کر دیتا جاندا ہے صبح بلال نو باہر کڈ دے تے امیہ آندا ہے بلال دے پیراں چ رسیاں پا لو ہے مکے بازاراں وچ کھچنا شروع کر دیو او سونے استقامت دا مظاہرہ غور تے کرنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ ہے دن پڑ دے بھوکے نے انہاں ظالماں نے ہے بلال دے پیراں وچ رسیاں پا لیاں ہے تاکہ بلال نو کھچیا جائے اے امیہ آندا نالے اونچی اونچی آواز نہ لکھیا جے جڑا محمد دا کلمہ پڑھے گا صلی اللہ علیہ وسلم اوندا اے حال ہو جائے گا اللہ اکبر پھر ایک ویلا ایسا بھی آ جاندا ہے ظلم دی انتہا کر دیتی میرے بلال نو انج زمین تے لٹا دیتا ہے تاپ دی ہوئی ریت ہے بلال نو ریت تے لٹا دیتا ہے میرے پیارے بلال دے ہے جسم تے ہے لوہے دا لباس پا دیتا جاندا ہے او سونے ذرا غور تے کرنا اج ذرا کو گرمی ہے تو میں برداشت نہیں کر سکدے پر او عرب دی گرمی ہے پتھریلی زمین ہے میرا بلال تپ دی ہوئی ریت انہاں ظالماں نے میرے بلال دے سینے تے بھاری پتھر رکھ دیتا ہے تاکہ بلال اپنا پاسا تبدیل نہ کر سکے اللہ اللہ حضرت بلال فرمان دے امیہ مینو پانی دا کوٹی پلا دے اللہ اللہ تے امیہ آندے بلال اسی پانی دا کوٹی تد پلاواں گے جے نبی دا دین چھڈ دیں گا اللہ اللہ حضرت بلال فرمان دے او ظالماں میں پیاسا تے مر سکنا پر نبی دا دین چھڈ سکدا او پیاسا تے مر سکنا پر نبی دا دین نہیں چھڑ سکدا اللہ اللہ انج کر کے میرے بلال نو رکھیا گیا اللہ اللہ اور ریت تے پتھرا اتے پھرن کسیٹ دے جسم اتے داغ پہ گئے جویں پل نشیٹ دے درد مند دل ویخ اکھاں پہ میٹ دے ہرگز ترس نہ آیا اے ٹولا کفار دا نام محمد والا ان الذین قالوا ربنا اللہ میرے بلال نو ماردا جا رہا ہے حضرت ابوبکر صدیق ویکھ کے آندے نے او میاں میرے کول غلام بڑا سونا ہے اے تے کالے جے رنگ دا اینو میں خرید لینا اللہ اکبر میرا غلام جیڑا او دا تے چرچا ہی بڑا ہے او میرے کولو لے لے اللہ اکبر حتیٰ کہ حضرت بلال نو اے امیہ آندا او بلال او
ابو بکر کی ہو جا سودا کرنا ایک کالے جے رنگ دا تے آپ سونا مینو غلام دینا حضرت بلال حضرت ابو بکر فرمان دینے او میاں تو تے بلال نو ویکھیا ہی نہیں تو تے بلال نو پرکھیا ہی نہیں اے بلال کالے جے رنگ دا پر جیڑا میرا غلام ہے او دا رنگ تے بڑا چٹا ہے جیڑا میرا غلام صدیق اکبر دا او دا رنگ تے بڑا سونا ہے پر دل دا کالا ہے پر سونیا جیڑا تیرا غلام ہے جیڑا نبی دا بلال ہے او دا رنگ تے کالا ہے پر دل نور نہ منور ہو چکیا ہے اللہ اکبر آندا او بلال آندا ابو بکر میں تینو دے دیاں گا آندا نال میں چاندی دے پیسے بھی لاں گا سونا بھی لاں گا حضرت ابو بکر فرماندے نے میں دے دیاں گا او سونے ذرا غور تے کرنا استقامت دا پھر رب ذوالجلال نے ایسا شان فرما عطا فرما دیتا آقا فرماندے نے میں میرا تے گیا تے جنت دے اندر آقا فرماندے نے آئے جنت دے اندر قدم دی آواز آ رہی ہے تے آقا فرماندے نے جبریل ایک کون ہے آقا فرماندے نے جبریل دس دینا حضرت جبریل فرماندے نے سنیا ایو تہاڈا پیارا بلال ہے اے چلدا زمین تے وے اللہ نے آواز نو جنت تک پہنچا دیتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا